بسم اللہ الرحمن الرحیم۔ میں احسن رانجھا۔ میں اج اک دین دے حوالے نال اپنے استاد محترم دی کتاب میزان پڑھان دا پنجابی سلسلہ شروع کر رہیا، کیونکہ پنجابی چ کافی چیزاں دی مینوں آپے نوں بہت کمی محسوس ہوئی ہے اس بیک گراؤنڈ نال اور ایجوکیشن زیادہ نہ ہون دی وجہ توں۔ تے اوسے نوں مد نظر رکھیا ہویا مینوں بڑی مشکل پیش آئی ہے۔ میں دین تے سوال اور چیزاں سمجھن واسطے نا، کوئی خاص چیز واسطے یا صحیح چیزاں واسطے کافی تقریباً زندگی ہی گزر گئی سی۔ تے او اللہ دی مہربانی نال ایہہ استاد محترم نال تعارف ہویا، انہاں دی کتاب، انہاں دے البیان اور انہاں دیاں چیزاں نال، تے اوہدے نال مینوں تے بہت فائدہ ہویا آخرت دے حوالے نال اور دنیا دے حوالے نال وی، اور میں انہاں دا مشکور ہاں۔ میں چاہنا کہ ایہہ فائدہ دوسریاں لوکاں نوں وی ہووے۔ ایہدے چ کوئی ایسی چیز نہیں جیہڑی اک حقیر جیہی کوشش ہے۔ میرے جاننے والے جاندے نیں میرا بیک گراؤنڈ سارا کجھ۔ تے ایہدے وچ ظاہر ہے کوئی وی اگر خامی ہوئی تے او میرے ذمے ہونی چاہیدی ہے، اور اگر ایہدے چ کوئی کریڈٹ جاندا ہے تے او استاد محترم اور میرے وڈے استاد محترم اور چھوٹے استاد محترم، کیونکہ میں سلسلہ کجھ دیر پہلے شروع کیتا سی اپنے استاد جاوید احمد غامدی صاحب دے کہن تے۔ انہاں آکھیا سی، مینوں مشورہ دتا سی، حکم تے او کردے نہیں۔ انہاں آکھیا سی کہ توں نا اپنی پنجابی زبان چ دین دی تینوں سمجھ آئی ہے تے توں ایہہ دسیا کر دوستاں چ بہہ کے، جس طرح نارمل گپ شپ کرنے۔ تے او میں تے نہیں سی اس طرح دا یا کدی سوچیا۔ تے انہاں آکھیا، توں کریا کر، سارا کجھ ٹھیک ہو جائے گا۔ تے اوہدے وچ جس میں شروع کیتا تے او مینوں بڑی کٹ پئی۔ اپنیاں بیگانیاں، ظاہر ہے لوکاں نے اپریشیٹ کیتا، لیکن زیادہ واضح جیہڑا اوہدے چ ہویا نا، اپریشیٹ کرن والے وی بہت زیادہ سن، لیکن او اینا نہیں ہویا۔ لیکن جیہڑے مخالفت کرن والے آن، اوہدے چ اپنے گھردیاں توں لے کے بہت شدت سی۔ کسے نے کجھ قرار دے دتا، کسے نے کجھ قرار دے دتا۔ اوہدی وجوہات کئی سن۔ اک میرا بیک گراؤنڈ سی کہ ایہہ جس طرح نہیں ساڈے چ اک ہوندی کہ ویکھو جی، ایہہ ہن درس قرآن دیکھ رہے دا۔ دوسرا ایہہ سی کہ جیہڑی گل میں کرنا چاہندا سی، او مینوں سارے منع کر، میں بڑے بولڈ انداز چ کرنا کہ جیہڑی صحیح اوہنوں میں ڈنکے دی چوٹ تے صحیح کہہ دینا، اور جیہڑی غلط ہے اوہنوں میں بلا مغالبہ غلط کہہ دینا۔ اکثر میری اپنے استاداں نال وی کئی واری اس چیز تے ہو جاندی ہے کہ میں اعتراض کرنا کہ تسی گڑ چ زہر پا کے دیندے ہو، اگلیاں دے اگے رکھو نا، نہ کوئی غلط کر رہے ہو، گل نوں سختی نال ڈینائی کرو اور صحیح گل دسو۔ تے اوہدے وچ ظاہر ہے جیہڑے مخالفت کرن والے، اعتراض کرن والے، فتوے، الزام لان والے، او وی نیک نیتی نال او سمجھدے نیں کہ گل غلط کیتی جا رہی ہے، کیونکہ ساری زندگی انہاں نے ایہی سنیا ہے کہ ایہہ دین ہے، ایہہ دین ہے، ایہہ دین ہے۔ لہٰذا انہاں واسطے وی او مشکل سی۔ میں ایہدے چ آلموسٹ کجھ صحت دے معاملات وی بڑے ہی شدید مشکل چوں گزر رہیا سی۔ تے لیکن او میں نسدے نسدے مینوں فیر میرے بہت ہی محترم اور چھوٹے استاد کہہ لو میرے، او شہزاد سلیم صاحب نے مینوں، جس طرح بچہ نہیں سکولوں نس کے جاندا، تے اوہنوں مگروں نا پھڑ لیا پچھوں، تے انہاں آکھیا، نہیں، آ جا، کوئی نہیں مسئلہ، ایہہ آہستہ آہستہ ٹھیک ہو جاندیاں نیں چیزاں۔ اور میں سب توں زیادہ مشکور ہاں اپنے اللہ دا، استاد صاحب توں بعد، استاداں توں بعد، استاد محترم جاوید احمد غامدی توں صاحب، اللہ دا مشکور ہاں کہ جنہاں نے مینوں توفیق دتی ہے۔ اگر اک بندے نوں وی کسے علم دی سمجھ آ گئی تے کسے میری گل دی سمجھ آ گئی تے میں اینوں اپنے واسطے بڑی آنر سمجھنا۔ اور دوسری چیز ایہدے چ ایہہ، میں ہیومن رائٹس دا بندہ، مینوں انساناں دے معاملات چ بڑی چیز ہوندی ہے۔ میری پوری زندگی ہر چیز اس چیز دا احاطہ کیتی ہے کہ میں انساناں نال ہون والیاں ظلم زیادتیاں دے خلاف نا بڑا، ایہدا میں اظہار وی کرنا ہر جگہ تے، ہر لیول تے پوری زندگی کیتا ہے۔ ظاہر ہے اپنی کپیسٹی چ ہی کرنا ہوندا۔ تے اوہدے وچ وی میں جو دین فیر اصل دین سمجھیا، ساری زندگی سمجھیا ہی نہیں، کسے سمجھایا ہی نہیں، اک سوال دا جواب وی نہیں دتا۔ لیکن فیر جسے سمجھیا نا، تے میں تو کوئی چیز ایکسپٹ ہی نہیں کیتی پوری زندگی، جیہدی مینوں سمجھ نہیں آئی۔ لیکن جسے سمجھ آئی ہے تے او اللہ تعالیٰ نے بڑی مہربانی ایسی کیتی ہے کہ مکمل صحیح جینوئن سمجھ آ گئی ہے۔ بیان شاید نہ کر سکاں، لیکن میرے ذہن چ دین، اوہدے کانسیپٹ، اللہ، قرآن، سنت، حدیث، سارا کجھ بہت ہی، بہت ہی کلیئر ہے۔ تے میں مشکور ہاں۔ تے ایہدے وچ ظاہر ہے غلطیاں ہون گیاں میرے جیہے انسان کولوں، میں غلطیاں توں نہیں ڈردا۔ دوسری گل ایہہ کہ گلاں سخت وی ہون گیاں، کیونکہ میں جو وی زندگی چ اگے وی کیتا ہے، زمانہ جاہلیت وچ وی اور ہن وی، اک چیز گاڈ گفٹڈ ہے کہ میں اللہ توں ڈر رہیا ہوناں۔ مینوں بندیاں دا کوئی ڈر نہیں ہوندا کہ بندے مینوں کی کر دین گے۔ ہاں، مینوں اصل ڈر ہوندا ہے کہ اللہ دے ہاں تے نہیں ہے کوئی گل غلط، اللہ دے ہاں تے نہیں ایتھے میں جا کے قابو آ جانا، ایہدا میں متحمل نہیں ہو سکدا۔ اوہدا میں شاید عام لوکاں نالوں زیادہ خیال رکھنا۔ لہٰذا کوئی وی جیہڑی غلطی ہونی، اوہ میں مثلاً انساناں نوں سامنے رکھ کے گل ہی نہیں پیا کردا، میں صحیح اور غلط نوں سامنے رکھ کے گل پیا کرنا۔ ایہہ ہی میرے مالک دا حکم ہے اور ایہہ ہی میرا حال ہے کسے وی اللہ دا شعور رکھن والے انسان دا صحیح رویہ۔ لہٰذا اس سلسلے چ میں درس قرآن شروع کیتا ہے، ہن میں دوسرا جیہڑا ہے، ایہہ میں باقاعدہ کرنا چاہنا۔ اوہدے تے اگے میں سورہ فاتحہ، سورہ بقرہ پنجابی چ شاید پہلی واری، میرے علم دے مطابق میں اوہ پڑھائی ہے، تے اوہنوں کافی حد تک ایکسیپٹ کر لیا گیا۔ بھئی لوکاں دے رویاں، کالاں توں پتہ لگدا ہے کہ پرفیکٹ تے نہیں، لیکن اوہ اک اچھی کوشش ہے، اوہ پرفیکشن ول جا رہی ہے۔ تے اوہدے نال میں ایہہ ہن چاہنا کہ میں غامدی صاحب دی دین تے جیہڑی ہسٹری چ سب توں مختصر کتاب ہے، میزان، اوہدا وی کراں، کیونکہ اوہدی مینوں سمجھ بالکل 100%، میرے تے کوئی سوال جواب کرے تے ہے۔ بیان کرنا مشکل ہے، اوہدے چ میں غلطیاں وی کراں گا، لیکن اوہ اس واسطے ایزی ہے کہ میں نیک نیتی نال جو وی کرنا کر رہیا، اللہ نوں سامنے رکھ کے۔ جے کوئی غلطی وی ہوندی ہے تے اوہدے واسطے ہر ویلے تیار رہواں گا، کوئی ایسا مسئلہ نہیں۔ اچھا، تے میرے استاد محترم، ایہہ وی میرے تے الزام لگدا ہے، کیونکہ ظاہر ہے جیہڑی اک کسے دے بندے چ گل ہے، محمد علی کلے نوں، مرحوم نوں ایہہ آکھنا کہ اوہ بہت اچھے باکسر ہن، اوہناں جیہا باکسر میں نہیں کوئی جاندا، تے شخصیت پرستی نہیں؟ کیونکہ اسے طرح استاد محترم دی اوہناں دے کم دی تعریف کری دی ہے تے لوک اعتراض کردے نیں، حالانکہ اوہناں دے کم موجود ہے اور اوہ سائنسی طریقے تے ثابت کیتا جا سکدا ہے۔ اسے طرح دوسرا وی سارا کجھ موجود ہے۔ اوہدے وچوں جے کوئی ہووے تے اوہ بندے، خیر، ساڈے رویے وی ایہہ دے نیں کہ اسی پرسن تے اعتراض کرنے، اوہدی گل تے بہت زیادہ شاید اوہ نہیں کرن ہوندا یا مشکل سمجھنے آں یا اوہ کی چکر ہے۔ تے اوہ اس معاملے چ میں غامدی صاحب دی عزت، میں ایہہ کتاب اس توں نہیں پڑھا رہیا کہ غامدی صاحب دی کتاب ہے، یا میں ایہہ سمجھ کے نہیں کر رہیا۔ کس طرح سادہ طریقے نال دساں؟ ہاں، غامدی صاحب دا سارا احترام میرا جو میں کرنا، اس وجہ توں ہے کہ اوہناں صحیح گل کردے نیں۔ اوہناں قرآن چوں دین دسیا، جیہڑا دین چ اللہ تعالیٰ نے آکھیا، جیہڑا قرآن آکھدا ہے، جیہڑا اللہ دے پیغمبراں نے آکھیا ہے کہ قرآن قولِ فیصل ہے، قرآن دین چ کنگ ہے۔ اوہ ہر چیز دی دلیل اوہدے وچ دیندے نیں۔ تے ایہہ کتاب دی وی ایہہ صورت ہے کہ ایہنوں میں اس وجہ توں نہیں پڑھا رہیا کہ غامدی صاحب میرے استاد نیں یا میں ایہدے تے کوشش کرنی۔ ہاں، الٹا ایہہ ادر وے اراؤنڈ ہے کہ غامدی صاحب دی میرے دل چ عزت اس کتاب دی وجہ توں ہے۔ اور اوہناں دا جیہڑا استدلال کرن دا طریقہ ہے، سدھا قرآن نال لے جاندے نیں۔ لہٰذا ایہہ اس طرح نہیں گا۔ میں اوہ نجی محفلاں چ ایہہ وی کئی واری دسنا کہ شخصیت پرستی ایہہ نہیں ہوندی کہ کسے بندے دی عظمت دا اعتراف نہ کرنا۔ چیزاں سامنے رکھ کے، مثلاً اوہدا تسی ثابت کر سکدے ہو سائنسی طریقے تے، اوہناں دی کتاب رکھ کے، اوہناں دا جنا وی کم کیتا ہے۔ تے دوسرا ایہہ جے شخصیت پرستی ہووے، جیویں ساڈے کم از کم معاشرے چ ہوندی ہے، تے جیہڑے بندے نوں اسی صحیح سمجھ لینے آں، اوہدی اسی ہر چیز ہی، مثلاً اوہدے متعلق ساڈے ذہن چوں نکل جاندا ہے۔ ایتھوں اس لیول تے اسی چلے جانے آں، اسی آہنے آں فرشتیاں چ تے نعوذ باللہ غلطی یا کوئی ہو سکدی ہے، اس شخصیت چ کوئی نہیں۔ لہٰذا میں بہت زیادہ، میں ایہہ اج بیان کرن لگا کہ جاوید احمد غامدی صاحب نے، اوہناں تے بڑیاں چیزاں تے میرے بڑے سخت اختلاف ہوندے نیں، بڑے ڈٹ کے ہوندے نیں، اگوں وی ہونے نیں۔ تے لیکن اوہناں دی جیہڑی سامنے علم موجود اے، کل نوں اوہ غلط وی ثابت ہو، شاید میریاں نظراں توں کوئی چیز اوجھل ہووے۔ اوہناں کم از کم قرآن تے ایسا کم کیتا جیہڑا اگے ہسٹری چ نہیں ہویا۔ ایہدے تے بڑی ایہہ ہونی اے، لیکن اوہناں دا کم قرآن تے جو کجھ ہویا سارا سامنے پیا۔ فیر قرآن دے ایسے ایسے معمے اوہناں حل کیتے نیں جنہاں چ اک ایسی چیز اے کہ 1450 سال دا مسئلہ۔ ایہہ مینوں کوئی ڈر نہیں اے اس چیز توں، ساری دنیا مینوں آکھے ایہہ شخصیت پرست اے، لیکن ایہہ اگر کسے گل کیتی تے میں جیویں سائنس کسے چیز نوں ثابت کردی اے، ثابت کر سکنا کہ اول دا قانون بنیا اے۔ حضرت عمر دے ایہدے تے ایپلیکیشنز موجود نیں، لیکن وراثت دے حصیاں تے غامدی صاحب جیہڑے نیں، اوہناں قرآن تے جیہڑی چیز نوں سمجھیا، اوہ ہسٹری چ کوئی نہیں سمجھ سکیا۔ ایہدا مینوں کوئی بالکل خوف نہیں، ساری دنیا ایہدی مخالفت کرے۔ ہاں، اگر کوئی سمجھنا چاہے، چیلنج کرے، آکھے نہیں، اس طرح نہیں، ایہہ پہلے وی موجود سی۔ اسے طرح ہور وی بڑیاں چیزاں نیں۔ تے لہٰذا ایہدے نال میں پولی جیہی نا دعوت وی دینا چاہنا لوکاں نوں کہ ایہہ تسی نا کسے انسان دی نہیں کر رہے۔ غامدی صاحب دی ساری قدر و قیمت، عزت، آبرو اس وجہ توں اے کہ اوہ اللہ دا دین صحیح طریقے نال دسن۔ اج اوہ نہ دسن، اوہ گئے۔ میرے واسطے اوہناں دی اوہ اہمیت کوئی نہیں۔ آئی مین، پرسنل تعلقات اپنی جگہ تے ہوندے۔ لہٰذا اوہناں دی کتاب، اور میں سمجھنا کہ ہر طالب علم نوں، ہر دین اگر کسے نے سمجھنا اے تاں موجودہ دنیا چ نا ایہناں توں سب، آئی مین، بہت ہی بہترین نیں، جنہاں میرے جیہے بندے نوں باقاعدہ بغیر کلاساں توں اوہناں دے تعلیم، اوہ استاد نیں نمبر 1 تے۔ آپ اوہ طالب علم آہندے نیں، لیکن میں طالب علم اور عملی طور تے دین دے طالب علم نیں۔ ہر روز اپنیاں غلطیاں توں، اج وی اوہ، ہن میں گل کر رہیا ہاں، اس ٹائم اوہ اٹھ کے پڑھ رہے ہوندے نیں۔ مثلاً اج وی اوہ تحقیق کر رہے ہوندے آ، ہن وی شاید کوئی کتاب کھول کے تے اوہدے تے اپنیاں کیتیاں گلاں سوچ وچار کر رہے۔ تے اوہ میں ساریاں نوں ایہہ دعوت دینا کہ تعصب چوں نکل کے، ایہہ آخرت دا معاملہ اے۔ سب توں اصلاً معاملہ ساڈی زندگی چ ہے ہی اے آخرت۔ ایہہ دوسریاں چیزاں جنہاں نیں، ایہناں دی کوئی اہمیت نہیں، لیکن اسی ایہنوں نہیں دیندے۔ لیکن آخرت دے معاملے چ اگر کسے نے سمجھنا، ایہہ نہیں کہ بھئی سمجھنا کہ حکم سمجھنے نیں، نہیں، دین سمجھنے دا اگر کسے نے سمجھنا نا، تے اوہ جاوید احمد غامدی صاحب دیاں نالوں تنقیدی نظر نال ہی سہی، لیکن تعصب چوں نکل کے، فتویاں چوں، پراپیگنڈے چوں نکل کے، اوہناں دی گل جیہڑی اے قرآن دی روشنی چ، اوہ سمجھے، سنے، ایہدے نال اوہنوں لازماً فائدہ ہووے گا۔ مثلاً بیسٹ استاد نیں اوہناں دے۔ فیر اک کتاب شروع ہو رہی اے، دوسرا اصول مبادی، دین اللہ دی ہدایت اے۔ ایہدے پچھے دوسریاں چیزاں نیں، لیکن اوہ موقع دی مناسبت نال دوبارہ بیان کیتیاں۔ لیکن شارٹ جیہا اے کہ اللہ تعالیٰ نے دنیا بنائی اے، اس توں علاوہ سب سارے کانسیپٹ غلط نیں کہ اللہ تعالیٰ نے جنت اور دوزخ، اک آخرت چ دنیا اپنی وسانی اے، اوہدے واسطے انسان، ایہہ مخلوق بنائی اے۔ پہلیاں مخلوقاں اگے موجود نیں، فرشتے اور جن۔ اور اللہ دی گل اے، بندیاں تے وی بنائے اے کہ دنیا بنائی اے پیغمبر صلی اللہ علیہ وسلم واسطے۔ اللہ دی گل دے خلاف گل اے۔ اللہ تعالیٰ نے دنیا بنائی اے امتحان واسطے۔ شاید ایہہ میں اپنے خیال تے، ماں دا پیٹ اک دنیا جتھوں زندگی شروع ہوندی اے، فیر ایہہ وی اک ماں دے پیٹ اور اصل دنیا دے درمیان اک شارٹ جیہا ٹائم اللہ نے دتا اے۔ اوہدی ریزن اے، ایہہ شارٹ جیہا ٹائم دین the reason اے کہ اللہ تعالیٰ نے فیصلہ کیتا، اوہ دنیا وسانی اے تے اللہ کول کئی طریقے ہن۔ اللہ تعالیٰ نے ایہہ فیصلہ کیتا اے کہ ایہہ بندے نوں ایہدے ریلیٹڈ سارے لوازمات دتے جان، علم، عقل، شعور دتا جائے، چیزاں سمجھن دی، ارادہ اختیار دتا جائے۔ تو جیہڑی اصل اگلی دنیا اے ابدی، جیہدے جنت تے جہنم اے، اوہدا فیصلہ بندہ خود کرے۔ مثلاً اوہ بندہ ایتھے آزمائش چ پایا جائے تے اوہدا فیصلہ کوئی دوسرا پیغمبر، کوئی اوہدی ماں پیو، کوئی دنیا دی چیز نہیں، اوہ جیہنے جانا اے، جیہنے اوتھے، اوہ فیصلہ خود کرے۔ ایہہ اللہ دی سکیم اے۔ اس واسطے دنیا بنائی اے۔ ایہہ شارٹ اے، ایہہ مختصر اے۔ ایہدا مقصد صرف اک اے کہ اک امتحان گاہ اے۔ بچہ ایتھے ماں دا پیٹ کڈھ کے چھڈیا جاندا اے تے اللہ دی سائیڈ توں ہو کے ویکھیے تے 2 منٹ دتے جاندے نیں یا 5 منٹ دتے جاندے۔ 5 منٹ وی شاید بہت زیادہ نیں، کیونکہ ساڈے تے اللہ دی ٹائمنگ چ بہت فرق اے۔ ایتھے دتے جاندے نیں تے اوہ 5-7 منٹ چ اوہدا امتحان کر لیا جاندا اے، مختلف آزمائشاں چوں گزار کے۔ تے ایہہ دنیا اے۔ اچھا، ایتھے فیر جیسے دتا اے اللہ نے، ایہہ چیز دتی اے، امتحان گاہ بنائی اے، ایہدے وچ سب توں پہلے ایہہ کیتا کہ انسان دی فطرت چ رکھ دتیاں نیں چیزاں۔ کوئی انسان دنیا دا انکار نہیں کر سکدا کہ مینوں اس چیز تے کوئی مسئلہ اے کہ ایہہ چیز اچھی اے اور ایہہ بری اے۔ ایہدا فیصلہ ہر چور، ڈاکو، فراڈی، نیک، متقی، پرہیزگار، ہر بندہ جیہڑا اے نا، جیہڑا بندہ کپڑے آپ پاندا اے یا روٹی آپ کھاندا اے نا، اوہ ایہدا فیصلہ خود کر سکدا اے، دنیا دے کسے بندے دی ضرورت نہیں۔ تے اوہ اللہ تعالیٰ نے اوہدے وچ فطرت، انسانی فطرت پائی۔ ایہدی تفصیل علیحدہ دسی جا سکدی اے، لیکن اک شارٹ جیہی، اوہ میریاں گلاں زیادہ ای لمیاں ہو جاندیاں، اک شارٹ جیہی ایہہ وی مثال اے کہ گھٹ تولن والا یا قتل کرن والا زندگی چ کدی وی، اوہدی 100 قتل کرن والا، ادھی انسانیت قتل کرن والا کدی وی ایہہ نہیں خواہش کردا کہ مینوں وی کوئی قتل کرے یا میرے فیملی ممبر یا میرے بچے نوں مارے۔ ایہدا مطلب اے اوہنوں پتہ اے کہ قتل کوئی غلط چیز اے، اچھی چیز نہیں۔ اس طرح گھٹ تولن والے دی کدی وی خواہش نہیں ہوندی، یا ڈکیتی کرن والے دی، یا عزت لٹن والے دی کدی وی ایہہ خواہش نہیں ہوندی کہ یار ساڈی وی کوئی عزت آ کے لٹے۔ ایہدا مطلب اے انسان دی فطرت وچ ایہہ چیز اے کہ ایہہ چیز اچھی اے، بری اے، ایہدے واسطے کسے پیغمبر دی کوئی ضرورت نہیں۔ لیکن اللہ تعالیٰ کیونکہ امتحان چ انسان نوں گزارنا، تے امتحان ہوندا ای تاں اے ساڈا سکولاں وچ وی، ٹیچر we, کیونکہ اوہ سانوں معلومات دے کے تے امتحان لیندے نیں، جس طرح الجبرا پڑھاندے نیں، اوہدیاں مشقاں مثالاں کرا کے۔ اسے طرح ہر چیز دا، تے دنیا چ جیہڑا امتحان ہو رہیا، اوہدے چ اللہ تعالیٰ نے فطرت جیہڑی پائی، اوہدے چ کجھ غلطیاں ہو سکدیاں، اوہ سارا عقل تے چھڈ دتا اے معاملہ، اوہدی مخاطب عقل۔ لیکن اوہدے وچ ظاہر اے انسانی عقل مسخ وی ہو جاندی اے، غلطی وی بار بار کردی اے، ایہہ نقص اے۔ لیکن اللہ تعالیٰ دے مین مخاطب دین دی، قرآن دی، ہر چیز دی مخاطب انسان دی عقل اے۔ ایہہ وی غلط چیزاں ساڈے معاشرے چ مشہور نیں۔ ایہہ میں ہنٹس دیندا جانا، سمجھنے والے جیہڑے نیں اوہ اک اک چیز چک کے نا تے فیر اوہدے تحقیق کر سکدے نیں سارا کجھ۔ تے اوہدے وچ، اوہدی فطرت چ دین، اوہدی دین اللہ دی ہدایت اے، انسان دی فطرت چ سب توں پہلے اصلاً پایا۔ اور جنہاں تک پیغمبراں دا یا دوسرے کوئی وی قرآن، کوئی پیغام نہیں پہنچدا، تے انہاں دا فطرت، ایہہ آخرت چ حساب علم دے مطابق ہونا اے، تے اوہ فطرت دے مطابق حساب ہو جانا اے۔ اچھا، تے اوہدے توں بعد فیر اوہدے چ کئی ایسیاں چیزاں ہن کہ انسان جیہدے چ غلطی کر سکدا اے۔ اوہ بڑیاں واضح نیں۔ اوہدے وچ فیر اللہ تعالیٰ نے پیغمبراں دا سلسلہ شروع کیتا اے۔ اللہ تعالیٰ نے کہ پہلے انسان نے صحیح صحیح عمل کیتا اے، لیکن اوہ اوہدے نال ای، کیونکہ ایہدا تعلق آخرت نال اے تے ایہہ رسکی کم اے، لہٰذا اللہ تعالیٰ ایہہ نہیں چاہندے کہ کوئی بندہ اٹھ کے آکھے کہ مینوں تے اس چیز دا، تو ہر پاسیوں ممکنہ حد تک نا انسان نوں انفارمیشن یا چیزاں جیہڑیاں نیں پہنچائیاں نیں یا پہنچائیاں۔ اوہدے وچ جیہڑیاں کمیاں بیشیاں انسان چ، فیر اوہدے واسطے پیغمبراں دا سلسلہ نال ای شروع کر دتا گیا سی۔ تے اس سلسلے وچ ایہہ فیر بڑا لما سلسلہ چلیا کتاباں دا تے پیغمبراں دا۔ اوہ اصلاً ایہہ سی کہ لوک بھل جاندے نیں چیزاں، جیہڑی فطرت چ چیزاں نیں، ایدھر ایدھر دنیا چ مصروفیت ہو کے، تے پیغمبر آؤندے نیں، یاد دہانی کراندے نیں۔ پیغمبر کوئی نویں چیز لے کے نہیں آؤندے۔ پیغمبر آ کے تہانوں دسدے نیں اوہ چیزاں، فرسٹ آف آل، جیہڑیاں تہاڈی فطرت چ موجود نیں۔ جس طرح کوئی وی بندہ تہانوں یاد کراندا اے کہ سچ بولیا کر، حالانکہ تہانوں پتہ اے کہ کوئی بندہ، پوری انسانیت آدم علیہ السلام توں آخرت تک متفق اے کہ سچ صحیح اے، جھوٹ غلط اے۔ لیکن ایہدے چ بندہ زیادہ جھوٹ، تے اوہدے چ آ کے کوئی تہاڈا بھائی، ٹیچر، کوئی تہانوں آ کے دسدا اے۔ تے اوہ فیر پیغمبر نال کتاباں بھیجیاں نیں۔ ایہہ سلسلہ اونا چر چلدا رہیا جنا چر اللہ نے ضرورت سمجھی اے، کیونکہ اگے چیزاں گم ہو جاندیاں ہن، چینجز ہو جاندیاں ہن۔ ایہہ سلسلہ فیر حضرت محمد صلی اللہ علیہ وسلم تے آ کے ختم کر دتا۔ ایہہ نہیں کہ ایہہ آپ صلی اللہ علیہ وسلم دی وجہ توں ایہہ چیز ہوئی اے، نہیں، ایہہ اگے ضرورت ختم ہو گئی اے۔ ایہہ تمدن، ایہہ دنیا اس سٹیج تے آ گئی اے جتھے مزید اس سلسلے دی ضرورت ختم ہو گئی۔ ایہہ وی لوک آہندے نیں کہ فلاں پیغمبر دا ایہہ رتبہ تے فلاں پیغمبر، پیغمبر اللہ دے نیک اور برگزیدہ ہستیاں ہوندیاں نیں، اپنے رتبے دے لحاظ نال۔ دوسرے انساناں نال اوہناں دا کوئی تقابل وی نہیں کیتا جا سکدا۔ لیکن ایہدے باوجود ایہہ پیغمبراں نوں آنر دین واسطے کوئی چیز نہیں ایتھے اللہ نے بنائی۔ جس طرح لوک آہندے نیں دنیا رسول اللہ واسطے بنائی ہے یا آخرت، آخری پیغمبر، نہیں، ایہہ ماحول دی ضرورت دے مطابق اللہ تعالیٰ نے اپنی مرضی نال سلسلہ شروع کیتا ہے۔ جنا چر ضرورت محسوس کیتی ہے اوہ رکھیا ہے۔ جوں ہی اللہ دے، اور ایہہ سارا میرے جیہا بندہ وی ثابت کر سکدا ہے کہ ہن اوہ ویکھیا جا سکدا ہے۔ میں آپ جا کے اک اک جگہ تے کھلوتا، اوہ پوری دنیا اکٹھی ہو گئی سی، اک دوجے نال واقف سی، تے اوتھے اگوں ہن رسالت دی ضرورت ختم ہو گئی سی۔ تو آخری نبی بنا کے بھیجیا، تے آخری کتاب وی دے دتی۔ ایہہ نہیں کہ، اچھا، ایہدے وچ نہ ہی کوئی، ایہہ بڑے لوک سمجھدے نیں، نہ ہی ایہہ پہلے نبی نیں، ایہہ نبیاں دا سلسلہ ہے اک، جیہدے چ ایہہ آخری نیں، کیونکہ اگوں ضرورت نہیں رہی۔ دنیا the side تے ضرورت نہیں رہی، اور ایہہ ویکھیا جا سکدا ہے، سمجھیا سمجھایا جا سکدا ہے۔ اور قرآن دین دی آخری کتاب ہے، پہلی نہیں۔ بڑے بندے سمجھدے نیں ایہہ دین آدم علیہ السلام توں ایہی دین اے جیہڑا آ رہیا ہے۔ تے ایہہ بڑے ہی ایہدے چ اشکال نیں کہ لوک سمجھدے نیں، بڑے لوک سمجھدے نیں محمد صلی اللہ علیہ وسلم توں اسلام شروع ہویا۔ نہیں، آپ اس سلسلے دے آخری پیغمبر نیں، اللہ دی ضرورت، اللہ دی سکیم دے مطابق۔ اور قرآن آخری کتاب ہے، اس توں پہلے قرآن موجود نیں سارے۔ مثلاً ایہہ سلسلہ چلدا آ رہیا ہے، آخری اپنی حفاظت نال، کیونکہ اگوں ہن ضرورت نہیں رہی۔ اچھا، ایہدے آخری پیغمبر جیہڑے نیں محمد صلی اللہ علیہ وسلم نیں، ایہہ سارے دین دے، ایہناں تے آ کے ایہہ دین ابراہیمی دے پیروکار نیں آپ صلی اللہ علیہ وسلم۔ آپ نوں آکھیا گیا تساں ابراہیم دے دین دی پیروی کرنی قرآن چ۔ تے اوتھے آ کے آپ نے لاسٹ ورژن آپ the through دین دتا ہے، تے اوتھے آ کے سلسلہ ختم کر دتا ہے۔ لہذا اک گل جیہڑی ہے اوہ ہن واضح ہو گئی ہے کہ پوری دنیا چ قیامت تک دین دے معاملے چ حتمی گل کیہڑی ہے؟ تنہا ماخذ کون ہے؟ مثلاً سورس کی ہے دین دا؟ کوئی بندہ دین دے ریلیٹڈ کسے وی حوالے نال گل کردا ہے تے اوہدا اک ہی سورس ہے قیامت تک۔ اور اوہ سورس کی ہے؟ حضرت محمد صلی اللہ علیہ وسلم، محمد بن عبداللہ، ایز اے پیغمبر، دین دے متعلق آپ دی ہستی، آپ دی گل، جو آپ نے دسیا ہے، ایہہ قیامت تک دین ہے۔ ایہدے توں علاوہ پورے پیغمبر آ جان، سارے ایتھے سامنے آ جان، پوری دنیا کی پئی آکھدی ہے، ایہدی کوئی حیثیت نہیں۔ دین اوہ ہے جیہڑا محمد صلی اللہ علیہ وسلم توں ثابت ہووے، ایہدے توں علاوہ کوئی دین نہیں قیامت تک۔ اور ایہہ اک ہی ماخذ ہے دین دا، اک ہی سورس ہے جتھوں سانوں اللہ دی ہدایت اسی سمجھ سکنے ہاں، اوہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم نیں۔ باقی سب اوہناں دے اگوں سمجھنے والے نیں یا اوہناں دی اگوں دین اگانہہ پہنچان والے یا اپنی ذات واسطے سمجھن والے نیں۔ لہذا ایہہ بڑی امپورٹنٹ ہے، اس چیز نال ساری چیز بدل جاندی ہے کہ جیہڑی چیز محمد صلی اللہ علیہ وسلم توں ثابت نہیں، پورے 7.5 ارب انسان آکھ رہے نیں، اک کلا بندہ سائیڈ تے کھلے ہے، اوہ گل ہے۔ دین دے معاملے چ اوہ گل صحیح ہے، دوسریاں گلاں زیرو نیں۔ اچھا، تے ایہہ قیامت تک ہن اللہ دی ہدایت دا ہے محمد صلی اللہ علیہ وسلم دا۔ تے ایہہ صرف آپ دا ہی مقام ہے، ایہہ آپ دی ہستی ہے ایز اے پیغمبر، کہ آپ دے قول، گل، عمل کیتا ہے یا کسے نوں گل سمجھائی ہے یا کسے نے گل، کوئی سوال کیتا، اوہدا جواب دتا۔ مثلاً ایہہ قول، فعل، تقریر، تصویب نال نا جیہڑیاں چیزاں نوں آپ دین قرار دین نا، اوہی دین ہے رہندی دنیا تک۔ ایہدا قرآن چ جیہڑی آیت اللہ تعالیٰ نے اک سورہ جمعہ دی مختصراً جیہڑی ہے اتے خلاصہ پیش کیتا ہے، تے اگر حق چ کوئی پیش کیتی جا سکدی ہے تے سورہ جمعہ دی آیت ہے، 2 نمبر۔ اوہدے چ اللہ تعالیٰ پئے آہندے نیں، اللہ پئے آہندے نیں کہ پنجابی چ ایہدا مفہوم ہے کہ اسی نے، یعنی اللہ نے، امیاں دے اندر جیہڑے پڑھنا لکھنا نہ جاندے، امی کوئی جیہڑا ہے نا، ایہہ کوئی تضحیک والا لفظ نہیں سا، اوہ آنریبل لوک سن، لیکن تعلیم دے معاملے چ اوہ، اک رسول اٹھایا جیہڑا اوہدیاں آیتاں لوکاں نوں سناندا اے۔ آیتاں کس طرح سناندا اے؟ اپنے کولوں نہیں کوئی چیز کردے۔ اللہ تعالیٰ اوہناں دے منہ چوں گلاں اپنیاں کردے نیں۔ اوہناں نوں سٹیج تے کھڑا کیتا اے اور اپنی ہر گل جیہڑی اے نا، اوہ اوہناں کولوں کرائی اے۔ اللہ اور رسول، اللہ اور رسول۔ دین دے معاملے چ رسول دی گل، پیغمبر دی گل اللہ دی گل ہوندی اے۔ اور اللہ تعالیٰ ایہہ وی قرآن چ آہندے نیں کہ اگر میرا رسول اپنے کولوں، اللہ دی حفاظت چ ہوندے نیں، اپنے کولوں کوئی گل کیتی نا کدی، تے میں، مثلاً بڑے سخت الفاظ نیں کہ میں شہ رگ کٹ دیاں گا اگر میرے پیغمبر نے اپنے کولوں کوئی گل کیتی تے۔ لہٰذا ایہہ پیغمبر دے منہ چوں نکل رہی اللہ دی گل ہوندی۔ ایہدیاں اپنیاں ریکوائرمنٹس اور ضرورتاں نیں۔ تے اوہ مولا آہندے نیں، اک رسول اٹھایا جیہڑیاں اللہ دیاں آیتاں سناندا اے، اللہ دیاں گلاں لوکاں نوں دسدا اے تے اوہناں دا تزکیہ کردا اے۔ دین دا جیہڑا اسلام اے، اوہدا اصل مقصد تزکیہ اے، صفائی اے۔ تزکیہ کردا اے۔ تے اوہ کس طرح کردا اے؟ اللہ تعالیٰ، اللہ دا قرآن، رسول اللہ دا قرآن سناندا اے، اللہ دیاں گلاں، مین اللہ دیاں آیتاں جیہڑیاں نیں، اوہ قرآن اللہ دی جیہڑا اے، اوہ لوکاں نوں دسدا اے۔ تے اوہدا مقصد کی اے؟ اوہناں دا تزکیہ کردا اے۔ تزکیہ نہیں کہ نہواندے نیں، ایہہ وی تزکیے دا اک حصہ اے، لیکن اوہناں دا اخلاقی تزکیہ کردے نیں۔ ایہہ کیہدے نال کردے نیں؟ قرآن نال کردے نیں۔ تے اور اوہ اوہدے وچوں قرآن چوں تزکیہ کس طرح کردے نیں؟ اوہدے چ قانون تے حکمت دی تعلیم دیندا اے پیغمبر۔ مثلاً اللہ تعالیٰ پیغمبر دے ذریعے، اس طرح وی ایہہ فقرہ کہیا جا سکدا اے کہ اک اللہ نے اوتھے امیاں چ، ان پڑھاں چ، جیہڑے لکھنا پڑھنا نہیں جاندے، اوہناں دے وچوں اک رسول سامنے کھڑا کیتا اے۔ اوہ کی کردا اے رسول؟ اوہ اللہ دیاں آیتاں، اللہ دیاں گلاں جیہڑیاں نیں، اوہ دسدا اے اوتھے اپنے معاشرے چ لوکاں نوں۔ اور ایہدا مقصد کی اے؟ تزکیہ کردا اے۔ اور اوہ تزکیہ کرنے دے پراسس چ کی کردا اے؟ قانون تے حکمت دی تعلیم دیندا اے۔ قانون کتاب دے معنی چ وی، آئی مین، دوسرا قانون ایتھے جیہڑے مفہوم چ قانون تے حکمت اے کہ اوہناں نوں شریعت، اللہ دے احکامات دی پابندی کرنا سکھاندے نیں، تے دوسرا حکمت، حکمت جیہڑی اے علم اخلاق، اخلاقی معاملات جیہڑے نیں، ایہناں دی۔ تے قانون چ میرا خیال اے عبادات اور قانون جیہڑے اللہ دے نیں، جنہوں شریعت اسی آکھنے آں۔ ایہہ ظاہر اے ایہدے چ میں دس رہیا اپنے نال، جیہڑی غلطی ہوئی اوہ واپس وی لئی جائے۔ ایہہ قانون تے حکمت اے جنہوں دین حق یا اسلام تسی کہہ سکدے او۔ ایہدے ماخذ دی جیہڑی اے نا تفصیل اس طرح کیتی جا سکدی اے یا کیتی اے استاد محترم نے کہ رسول صلی اللہ علیہ وسلم کولوں اگانہہ ایہہ مثلاً آپ صلی اللہ علیہ وسلم توں ایہہ قیامت تک واسطے نہ، ایہہ دین انساناں واسطے، مسلماناں واسطے نہیں یا کسے دی مخالفت واسطے نہیں، کوئی سیاسی معاملہ نہیں، ایہہ پوری انسانیت واسطے۔ تے اوہدا ماخذ کون ہو گیا؟ حضرت محمد صلی اللہ علیہ وسلم۔ اوہ کیویں دین اگانہہ پئے دیندے نیں لوکاں نوں؟ اللہ دیاں گلاں دس کے، اپنیاں نہیں، اللہ دیاں گلاں دس کے، سٹرکٹلی۔ تے اوہ سنانے، میں کہیا صفائی، اللہ نوں صفائی مطلوب اے۔ ایہہ تے بڑی تفصیل کیتی جا سکدی اے۔ تے اوہ اوہدے وچ قانون تے حکمت دی، اوہ صفائی کرن واسطے قانون تے حکمت دی تعلیم دیندے نیں۔ ایہہ ای اصل دین حق اے، ایہہ اسلام اے۔ تے ایہدی اگر تفصیل اگانہہ ایہدا کرنا ہووے تے ایہہ اوہ دین اے جیہڑا حضرت محمد صلی اللہ علیہ وسلم کولوں ایہہ دین آپ دے صحابہ، آپ دے جیہڑے لوک آپ تے ایمان لائے نیں، اوہ ساریاں چیزاں تفصیل کرن نیں، اوہناں دے اجماع، اکٹھ، سارے اوہدے تے ایگری ہوئے نیں۔ مثلاً اوہ چیز دین نہیں جیہدے تے ادھے صحابہ ایدھے تے ادھے صحابہ ایدھے ہو گئے نیں۔ دین دی گل کر رہے آں، دنیا دی نہیں۔ اوہ صحابہ دے اکٹھ نال آپ صلی اللہ علیہ وسلم توں شروع ہویا اے تے ادنیٰ درجے چ اختلاف صحابہ چ نہیں ہویا دین تے۔ ایہہ اک گل ایہہ ہو گئی۔ فیر قولی تے عملی تواتر۔ قولی ہوندا اے، کجھ چیزاں نیں جیہڑیاں بول کے دسنیاں نیں، تے کجھ اوہ دین دے کم نیں جس طرح سنت اے، اوہ سٹرکٹلی کرنے نیں کم۔ تے ایہہ دوواں طریقیاں نال اگانہہ منتقل ہویا۔ اگانہہ منتقل اس طرح ہویا کہ پورے صحابہ نے نماز پڑھی ہے، سنت تے عمل کیتا۔ پورے صحابہ نے قرآن تے اک ادنیٰ، اک لفظ تے وی کوئی نہیں اختلاف ہویا۔ اوہ چک کے اگانہہ، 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 اگانہہ انساناں چ منتقل کیتا ہے۔ اوہ 10آں، 4آں، 4آں توں 10، 10آں توں 10,000، فیر 10 لکھ، تے ہن ارباں چ تعداد ہو گئی۔ تے ایہہ جیہڑا دین اگانہہ منتقل کرن دا ذریعہ جیہڑا ہے، اوہ کی ہویا ہے؟ کوئی تیسری چیز نہیں۔ اک قرآن سی جیہڑا صحابہ دے عملی، قولی، تواتر نال، اجماع نال آیا۔ قرآن تے دوسری سنت ہے، دو ہی چیزاں نیں جیہڑیاں حضرت محمد صلی اللہ علیہ وسلم دین دتا ہے، اگانہہ انساناں تک منتقل ہویا۔ ایہدے وچ قرآن توں تے ہر بندہ واقف ہے اس حقیقت توں کہ ایہہ کتاب ہے جیہڑی حضرت محمد صلی اللہ علیہ وسلم تے، ایہہ تے مخالف وی ہن مندے نیں۔ اس ویلے دے وی مندے ہن، صرف ایہہ اوہناں دے ہور اعتراض آن۔ مطلب، ایہدے تے کیوں آیا، میرے تے یا ساڈے تے کیوں نہیں آیا؟ تے اوہ قرآن مجید دے بارے چ مسلمان ہی نہیں، پوری دنیا ایہہ سمجھدی ہے، ہن من وی گئے نیں۔ ایہہ پریکٹیکلی وی جس طرح کرسچنز نے ہن آکھ دتا کہ واقعی ایہہ قرآن اللہ دی کتاب ہے تے آخری پیغمبر، ایہہ پیغمبر نیں اللہ دے۔ لیکن اوہ آہندے نیں ساڈے واسطے نہیں، ایہہ ایہناں لوکاں واسطے نیں۔ تے ایہہ قرآن توں واقف نیں۔ ایہہ ہی اوہ کتاب ہے جیہڑی اللہ نے، اور ایہہ سائنسی طریقے تے، میں سائنسی طریقے ثابت کر سکنا۔ کوئی دنیا دا بندہ آ کے میرے کول پچھ لے، جس طرح سائنس نہیں دو تے دو اٹاں رکھ کے یا تجربہ کر کے سامنے وکھا دیندی، اس طرح ایہہ نہیں کہ ایہہ عقیدت، علم، عقل دے معیار تے پوری اتر جائے دی گل، کوئی ایہہ ڈینائی نہیں کر سکدا کہ اللہ دی کتاب ہے۔ اور جدن دی ایہہ نازل ہوئی ہے، اج تک اور رہندی دنیا تک، قیامت تک، ایہہ اج تک دا تے ثبوت موجود ہے تے رہندی دنیا تک وی۔ جے اگے 1450 سال یا اینا چر نہیں نا کوئی ادنیٰ جیہا وی فرق آیا تے اگوں وی نہیں ہونا، کیونکہ اس کتاب دی حفاظت دی ذمہ داری مالک نے خود لئی۔ اور جنیاں گلاں نیں ایہناں نوں عقل، قرآن دی کسے وی گل نوں عقل ڈینائی نہیں کر سکدی۔ ظاہر ہے عقل صحیح ہونی چاہیدی ہے، بندہ واقعی سمجھن واسطے آوے، عقل دا استعمال کرے۔ مسلماناں دے پاس ایہہ بالاجماع ایہہ صراحت نال موجود ہے۔ ایہدے چ کوئی اج وی قرآن تے کتنے فرقے، کتنیاں تقسیماں نیں، لیکن اس چیز تے کسے بندے دا کوئی اعتراض نہیں کہ اللہ دی کتاب نہیں۔ بالاجماع تے صراحت نال موجود ہے بھئی کہ پوری دنیا مندی ہے کہ ایہہ ہی اوہ کتاب ہے۔ مثلاً میں ایہہ ثابت وی کر سکنا اور میں ایہہ نہیں کہ عقیدت چ آ کے، سورس اینا سٹرانگ ہے کہ میں ہتھ رکھ کے قسم دے کے حلفاً کہہ سکنا کہ ایہہ کتاب ہے جیہڑی محمد صلی اللہ علیہ وسلم تے نازل ہوئی سی۔ ایہدے اگانہہ منتقل ہون دے سورسز، ایہدے وچ جیہڑیاں چیزاں نیں، اوہ ثابت کردیاں نیں۔ ایہہ میرا کوئی جذبات یا میرا نہیں کوئی اپنا ذاتی نظریہ۔ تے صحابہ دے قولی تے عملی تواتر نال بغیر کسے، اج ایس جس درس ہو رہیا، کوئی ادنیٰ تغیر، مثلاً 1 ملی میٹر دا وی کوئی فرق نہیں پیا۔ پوری حفاظت نال اس دنیا نوں منتقل ہوئی ہے یا ہو رہی ہے۔ تے سنت کی ہے؟ ایہہ عملی تے عملی تواتر نال ہے۔ قرآن جیہڑا ہے لکھیا ہے، ایہہ بک ہے، ایہہ سینیاں چ آئی ہے، حفاظ نے ایہہ بک دی صورت چ، ایہہ اگوں جا کے تفصیل ہوندی کہ ایہدیاں وی اگوں دو شاخاں بن جاندیاں نیں۔ تے سنت جیہڑی ہے، اوہ سنت ہے ہی اوہ چیز، سنت کرن والے کم ہوندے نیں۔ تے سنت جیہڑی ہے، اوہ دین ابراہیمی دی روایت ہے۔ حضرت ابراہیم علیہ السلام توں دین جیہڑا نا، اوہنے اک خاص شیپ چ آیا۔ تے اوہنوں دین ابراہیم دی سنت کرن والے کم ہوندے نیں۔ کوئی چیز ایسی سنت نہیں ہو سکدی، جیہڑے ایہہ اگے تفصیل آوے دی کہ جیہڑی تساں نا دل چ مسے ایمان یا سنت نہیں۔ سنت دی پکی نشانی ہے کہ اوہ تساں کوئی کم کرنا ہے، نماز پڑھنی ہے، روزہ رکھنا ہے، حج کرنا ہے، وضو کرنا ہے، دوسرا دنداں دی صفائی کرنی ہے، ناخن لاہنے نیں، ایہہ کرن والے کم نیں۔ ایہہ انج نہیں کہ تساں کوئی لفظ پڑھ چھڑیا ہے یا چار کلمے پڑھ کے، نہیں، سنت دا ایہدے نال۔ ایہہ عملی تے قولی تواتر نال۔ سنت توں مراد ہے کہ دین ابراہیمی، حضرت ابراہیم دی روایت ہے، جس دا قرآن چ اللہ تعالیٰ نے آکھیا ہے کہ تسی دین ابراہیمی دی پیروی کرو۔ حضور صلی اللہ علیہ وسلم۔ تسی مقلد ہو۔ دین ابراہیمی دی پیروی تساں کرنی ہے، اللہ دا حکم ہے۔ تے اوہ سنت جیہڑی ہے، اوہدے چ کمیاں بیشیاں جیویں اج ساڈے چ ہوئیاں نیں۔ اصل سنت جیہڑی ہے، سنت نالوں زیادہ دوسریاں چیزاں مشہور نیں اج وی ایہہ مسلماناں چ۔ تے ایہہ اوس ویلے وی ایہی حال سی۔ یہود و نصاریٰ، مشرکین نماز پڑھدے ہن، ایہہ سارا قرآن چ ذکر ہے۔ نماز پڑھدے ہن، حج کردے ہن، لیکن مسخ کر دتیاں ہن چیزاں، جیویں اساں ہن کر دتیاں نیں۔ اوہ اک اک چیز تے تفصیل کیتی جا سکدی ہے۔ تے ایہہ آپ صلی اللہ علیہ وسلم نوں ایہہ حکم ہے کہ دین ابراہیمی دی رواج نوں تساں فالو کرنا ہے۔ ایہدے وچ آپ فالو کی کرنا ہے کہ ایہدے وچ لوکاں نے اپنے کولوں بڑا دین بنا لیا ہے۔ جیہڑیاں چیزاں نہیں بیلانگ کردیاں، اوہ وچوں کڈھ چھڈنیاں نیں۔ جے کوئی کسے چیز دی ضرورت ہے، کیونکہ ہن قیامت تک اگوں سلسلہ ختم کیتا جا رہیا، لاسٹ ورژن دتا جا رہیا، تے اوہ اللہ دے حکم نال تساں اپنے کولوں نہیں، اللہ دے حکم نال تساں اوہدے وچ پا کے تے اوہنوں متعین کر کے اوہدی پہلے دی اصلاح کرنی ہے۔ تجدید مثلاً حج جیہڑے نیں اوہ ادھے راہوں مشرک، آپ صلی اللہ علیہ وسلم دی ساری فیملی وی حج پورا کردے ہی نہ، وچ اپنے کولوں آسانی۔ تے اوہدے وچ فیر جیہڑے اضافے کرنے ہن، اوہ اضافے کر کے نویں کوئی چیز پانی اوہ پا کے، تے آپ صلی اللہ علیہ وسلم نے سنت اوہ ہے جیہڑی دین دی حیثیت نال، دین دی حیثیت نال، دنیا دے معاملات نہیں۔ ایہہ سٹرکٹلی سنت دی، ایہہ وی پہلا اصول سنت دا ایہہ ہے کہ اوہ دین ہووے۔ کھجوراں لاہنا، کدو کھانا، گھوڑے سواری، ایہناں دا دین نال کوئی تعلق نہیں۔ ایہدی وی تفصیل اگوں کیتی جائے۔ دین جاری کیتا آپ صلی اللہ علیہ وسلم۔ تے قرآن چ آپ نوں اس چیز دا حکم دتا گیا۔ ایہہ دینی، اوہ حکم کتھے دتا گیا؟ سورہ النحل دی آیت 123 چ، 16 نمبر سورہ النحل دی، النحل ہے تے اوہدی آیت متعلق ہے۔ اللہ تعالیٰ فرماندے نیں فیر بھئی ایہی وجہ ہے کہ اساں تہانوں وحی کیتی، تہانوں حکم دتا کہ تسی ایسے ابراہیم دے طریقے دی پیروی کرو، جیہڑا بالکل یکسو سی، ابہام توں پاک سی۔ اوہناں چ حضرت ابراہیم علیہ السلام میری بہت ہی، سب توں پیغمبراں چوں میری فیورٹ شخصیت نیں، آئیڈیل نیں میرے۔ کیونکہ اوہناں دے کوئی چیز چ میم میخ نہیں ہوندی، پورا آپ نے اللہ نال کوئسچن کر دتا۔ اللہ نے آکھیا، فیر ایہہ کیوں مارن لگے ہو بندے؟ جے اینی وے، ایہناں دی، تاں ابراہیم، آپ صلی اللہ علیہ وسلم نوں وحی کر کے دسیا کہ ابراہیم دے طریقے دی پیروی کرو، جیہڑا اتے میں سمجھا رہیا سی کہ دین ابراہیمی دے پیروکار نیں آپ۔ جے اوہ کیہڑا ابراہیم ہے؟ جیہڑا بالکل یکسو سی، کوئی اوہناں چ نہ کوئی ابہام، نہ ہی اوہناں دے ذہن چ۔ تے اوہ مشرکاں چ نہیں، اوہناں چ کوئی مشرکاں والی گل کوئی نہیں سی۔ تے ایہدے، میں دوسرا ایہہ ذریعے نال ہے جیہڑا اگانہہ ساڈے تک دین آیا ہے، اوہ دو صورتاں چ آیا ہے، قرآن اور سنت۔ ایتھے اسی ایہہ سلسلہ ختم کرنے آں اس دعا نال کہ اللہ سانوں اک فرسٹ آف آل تے دین نوں اپنی زندگی چ موضوع بنانے دی، اک خاص سب توں اہم مسئلہ بنانے دی توفیق عطا فرمائے۔ دین تے گل کرن دی، ایہہ بالکل جھوٹ نیں کہ دین تے گل نہیں کیتی جا سکدی۔ ہر بندے نوں اپنی کپیسٹی دے مطابق، دین دی کوئی بے حرمتی نہیں ہوندی، بلکہ اللہ دا حکم ہے کہ تسی جانن واسطے ایہہ چیزاں کرو۔ اس خوف چوں نکل کے تے سانوں دین سمجھن دی، جو وی ذہن چ ہے، منافقت چوں اللہ کڈھے اور سانوں بول کے، سمجھ کے، اک دوجے نال سوال کر کے، اک دوجے نال اختلاف کر کے دین سمجھن دی توفیق عطا فرمائے۔